قیامت دا دہاڑا ہوئے گا سورج سوا نیزے تے ہوئے گا زمین تانبے دی طرح تپدی ہوئے گی نہ باپ بیٹے دا ہوئے گا نہ بیٹا باپ دا ہوئے گا اے لوگوں کوئی کسی دا مددگار نہیں ہوئے گا سارے لوگ اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام دے کول جاون گے جا کے عرض کرن گے اے آدم جی آج ساڑی کوئی مدد کر دے ہو فرمان گے اذهبوا الى غیری اذهبوا الى غیری آج میں تواڈی کوئی مدد نہیں کر سکدا لوگ چل دے حضرت نوح دے کول آون گے اوتھوں بھی جواب ملے گا اذهبوا الى غیری چل دے حضرت ابراہیم کول آون گے اوتھوں بھی جناب جواب مل جائے گا چل دے حضرت جناب عیسیٰ دے کول آ جاون گے حضرت جناب عیسیٰ کہن گے اذهبوا الى غیری اذهبوا الى غیری الى محمد او جاؤ محمد دی بارگاہ دے اندر حاضر ہو جاؤ سارے لوگ اکٹھے ہو کے حضور دی بارگاہ دے اندر جاون گے جا کے کی عرض کرن گے یقولون یا محمد انت رسول اللہ و خاتم الانبیاء سونیا ختم نبوت دا تاج پہن والے یا رسول اللہ تسا خاتم النبیین ہو اسی تہاڈی بارگاہ دے اندر حاضر ہو گیا یا رسول اللہ اسی تہاڈے دروازے تے آ گیا تہاڈے تے سوا ساڈا سہارا کوئی نہیں یا رسول اللہ نہ دکھڑے سنایا بن دیے نہ اتھروں وہایا میری تقریر مکمل ہو گئی ہے لا دکھڑے سنایا بن دیے نہ اتھروں بہایا بن دیے رب دیا سونیا محبوبہ گل تیرے